لوگ عرض کرسن مولا اے کوئی نبی کوئی ولی اے کوئی غوث اے کوئی قطب اے کوئی ابدال آواز آتی نہ اے غوث نہ اے قطب نہ اے ابدال اللہ سائیاں انہاں دے سر دے اتے نور دا تاج رکھے ایڈا چمک دا پیا ہے چاند سورج روشنی گھٹ ہو گئی ہے انہاں دے تاج دی روشنی ود گئی ہے اللہ سائیاں کیڑیاں نیکیاں کریں دے رہے اللہ کریم فرمیسی انہاں بہت بڑی نیکی کیتی آئی جدہ صلح آج میں قیامت آلے داڑے دیتا ہے اللہ سائیاں کیڑی بڑی نیکی کیتی ہے اللہ کریم فرمیسی انہاں دے بچے نے دنیا دے اندر قرآن حفظ کیتا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین فقد قال اللہ تبارک وتعالی فی القرآن المجید بسم اللہ الرحمن الرحیم اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ قال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما تمام احباب محبت نالک مرتبہ درود پاک پڑھ لو والصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا وسيلتنا في الدارين الصلاة والسلام عليك يا أبي القاسم محمد ابن عبد الله نور من نور الله صدائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا خدا اہل و سنت کو آباد رکھے میرے آقا کا میلاد ہوتا رہے گا اے قرآن نورانی شیشہ تے جیڑا حق دا راہ دکھلاوے جو کوئی پڑھ کے اس نو عمل کماوے اتا سدھائی جنت جاوے جس دور پہ نازاں تھی دنیا ہم اب وہ زمانہ بھول گئے اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے حضرات گرامی اج دا اے عظیم الشان اجتماع برادر اکبر محترم بھائی محمد ممتاز حسین صاحب انہاں دے صاحب زادے حافظ محمد اجاد حسین صاحب انہوں نے قرآن مقدس نو حفظ کیتا ہے اور انہوں نے بڑی خوشی محسوس ہوئی ہے اور انہوں اس خوشی دے سلسلے دے اندر مینو تے توہانو اکٹھا کر کے ذکر مصطفیٰ دی بزم سجائی دعا کرو کہ خالق کائنات تہاڈا میرا آنا بانا پڑھنا سننا سنانا اور ان نعت خان حضرات دی ثناخانی اور نقابت دے فرائض سر انجام حافظ صاحب دیرے سن خالق کائنات تمام دی محنت تمام دی کاوش
اپنے دربار دے اندر قبول اور منظور فرمائے۔ مقتدر حفاظ کرام اور علماء کرام مجمع دے اندر موجود ہیں، میں انہاں دے نا تو واقف نہیں، بہرحال انہاں دا اس تو وڈا اور تعارف کوئی نہیں کہ نبی سائیں دے مسند دے وارث ہیں، مصلی دے وارث ہیں، منبر اور محراب دے وارث ہیں۔ حضرات محترم، آج تساں اندازہ فرماؤ کہ کوئی اپنے بچے دی ولادت تے خوشی کردا ہے، کسے دے بیٹے دی شادی دا دن آوے تے او شادی تے خوشی تے خرچہ کر کے تے خوشی محسوس کردا ہے، لیکن تساں اندازہ فرماؤ کہ بھائی ممتاز صاحب ایڈے خوش ہیں، انہاں دی خوشی دی وجہ دریافت کریے تے او دس رہے سن کہ میں آج اس وجہ تو خوشی ہے کہ ساڑھے خاندان دے اندر پہلا میرا بچہ ہے جس نے قرآن مقدس نو حفظ کیتا ہے، اور واقعی یہ بڑی خوشی ہے۔ میں خود حافظ ہاں الحمدللہ، جس نعت پڑھی ہے میرا بھائی ہے، یہ بھی حافظ قرآن ہے الحمدللہ، والد صاحب بھی عالم دین ہے، دادا جان رحمت اللہ علیہ بھی حافظ قرآن ہیں، اور اگو ساڑھے بچے جڑے ساڑھی محنت اور کوشش دنار اللہ کریم انہوں نے بھی حافظ قرآن بڑھائی سی۔ ایک کوئی چھوٹا جا اعزاز نہیں، اور پھر تو ان ایک بڑا وڈا اعزاز حاصل ہے کہ لوگ دوے اضلاع تو دویاں تحصیلہ دے وچوں اتنے اخراجات برداشت کر کے تو آڈا ادارہ معین الاسلام دے اندر اپنے بچیاں نو دینی اور دنیاوی تعلیم دلان واسطے سفر کر دیں تو آڈے واسطے خوش نصیبی ہے کہ تسی اس علاقے دے اندر رہ گئے۔ تو حضرات گرامی توجہ فرماؤ کہ قرآن مقدس لا ریب اور بے مثال کتاب دل دے اندر اس نو محفوظ کر لینا کہ جس چمڑے دے اندر قرآن مقدس دے چند اوراق لپیٹ کے اگر تسی انہوں اگ دے اندر سٹو تو اس چمڑے دوتے اگ اثر نہیں کرتی، تے جس سینے دے اندر الحمدو دی الف کو لے کے والناس دی سین تک قرآن موجود ہوئے۔ قرآن مقدس خالق کائنات نے بے شمار صحائف اور 4 کتاباں آسمان تو نازل کی دیں، لیکن سوا قرآن دے کوئی کتاب تو ان مکمل زیر اور زبر معنی دے اعتبار دے نال تو ان مکمل نہیں مل سکتی۔ واحد قرآن مقدس ہے جیڑی تو آڑے تے میرے لجپال نبی دے سینے تے نازل ہوئی ہے۔ الحمدو دی الف کو لے کے والناس دی سین تک لفظ بلفظ حرف بحرف تو ان ٹھیک ملشی، اور واحد قرآن مقدس جس دی قسم اللہ نے قرآن دے اندر اٹھا کے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، کہ بے شک اس کتاب نو اس کلام نو اسا نازل کیتا ہے، اور اس کتاب دی خود ذمہ واری بھی پروردگار نے خود آپ اٹھائی۔ حضرات گرامی، دین اور خصوصاً بالخصوص قرآن مقدس آج لوگاں دے ایک مائنڈ بن چکا، ذہن بن چکا۔ اگر ریڈی آلا تو اس دی بھی کوشش ہے کہ میرا بچہ فقط اور فقط سکول دی تعلیم حاصل کرے، اگر کوئی فیکٹری دا مالک ہے اس دا بھی ایک ذہن بن چکا کہ میرا بچہ فقط اور فقط سکول دی تعلیم حاصل کرے، میرا بچہ پولیس دے اندر بھرتی ہو جاوے، میرا بچہ سکول دے اندر بھرتی ہو جاوے، میرا بچہ تحصیل ناظم والی سیٹ تے کھڑا ہو جاوے۔ لیکن توجہ فرماؤ، اسا لوگاں دا ایک ذہن بن گیا کہ کامیاب ہونا نے تو اپنے بچیاں نو سکول پڑھائے۔ غریب اور امیر ہر بندے دا ذہن ہے، لیکن قرآن دے مقابلے دے اندر دنیا دی کوئی ایسی تعلیم نہیں کہ جس دی کامیابی دا پروانہ اللہ تے اللہ دے رسول نے دیتا ہوئے۔
واحد قرآن مقدس والی ایسی بے مثال اور لازوال دولت ہے کہ جس دی عزت دا سرٹیفکیٹ، جس دا عزت دا پروانہ یا خدا نے دیتا ہے یا کملی والے محمد مصطفیٰ نے دیتا ہے۔ حضرات گرامی، آج ایسا آکھیا جی فلانا کامیاب ہو گیا، فلاں کامیاب ہو گیا۔ کیوں کامیاب ہو گیا؟ جی انہاں دے بچیاں نے سکول پڑھیا، دنیا داری دی تعلیم حاصل کی تھی، انہاں نے پیسہ کمایا، لیکن نہ میرے دوستہ میرے بزرگا اللہ دے قرآن کو لو پوچھئے، کملی والے رسول سائیں دے فرمان کو لو پوچھئے کہ سونا تو ہاڑیاں نظرہ دے اندر کامیاب کیڑے لوگ ہیں؟ تو میرے پاک نبی نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلما، تو ہاڑے جو بہترین او لوگ ہیں کہ جڑے خود قرآن پڑھ دے بھی ہیں تے دویاں نو قرآن پڑھیں دے بھی۔ حضرات محترم، امام قاضی ابو یوسف رحمت اللہ علیہ، امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ آپ دے پہلے شاگردہ چو ہے۔ آپ جدو امام قاضی ابو یوسف رحمت اللہ علیہ آپ علم دین حاصل کرنے واسطے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ کل گئے، علم دین مکمل کیتا، 12 سال استاداں دی خدمت کیتی ہے۔ جدو آپ مکمل عالم دین بن کے گھر واپس آئے تو بھوک لگی ہے، والدہ نو عرض کیتی اماں جان بھوک بڑی لگی ہے، تے ماں نے بئی روٹی چاہ کے تے قاضی صاحب دے اگے رکھی، تے آپ نے روٹی نو ہاتھ بھی لایا تے عرض کیتی اماں جان تازی روٹی نہیں؟ ماں نے جواب دیتا بیٹا تازیاں کمائیں گا تے تازیاں کھائیں گا۔ کوئی آج دا دور نہیں کہ مدرسے دے اندر بچیاں نو پرچی لکھنی پوندی کہ استاد محترم ہر روز گوشت کھا کھا کے اسی تنگ آ گیا، برائے مہربانی یا کوئی دال دا بندوبست کرو یا کوئی سبزی دا بندوبست کرو۔ پرانا دور رہا، والدہ کو روٹی منگی ہے تے والدہ نے بے اتباسی روٹی دیتی، عرض کیتی اماں جان تازی روٹی، فرمایا بیٹا تازیاں کمیسے تا تازیاں بول پاؤ، تازیاں کمیسے تا تازیاں کھاسیں۔ یہی پریشانی آپ نو لاحق ہوئی کہ اتنی مدت علم دین حاصل کیتا، لیکن ماں کو لو آج روٹی منگی ہے تے ماں نے اے جملہ کیا۔ آپ جدوں بازار دی طرف جا رہے ہیں، یہودی اپنی دیوار ڈھا کے اپنی دیوار تے حد تو اگو دیوار پا رہے، آپ نے فرمایا یہودیہ مسلمانہ دے راہ تنگ نہ کر۔ اس نے اگو مینا دیتا، جی میں آج لوگ علماء نو مینے دیں دیں، اس مینا دیتا، اس نے کہا مولی صاحب جدو تواڈے سرکاری سواریاں تے کھچراں دے اتے سونے دیاں اٹاں گزرن لگیاں، راہ تنگ ہویا تا میں راہ کھول لے سو۔ یک دے بیٹھو گل دی سمجھ ہوندی پئی ہے، ایک باری سونی جی کہہ لے سبحان اللہ۔ اس کیا جے دیواراں رستہ تنگ ہویا تا کھول لساں، آپ نو پھر دوئی چوٹ لگی، استاداں کول گئے، عرض کیتی استاد جی یہ بڑے معاملات نے۔ پھر جدو جا رہے ہیں آپ دی جتی پائی ہوئی ٹرٹ گئی، موچی کول گئے، فرمایا میں نے جتی گڑ دے۔ اس کہ حضرت جی میں 2 آنے لے سو۔ کتنے آنے لے سو؟ 2 آنے لے سو۔ آپ نے فرمایا پیسہ تا میرے کول کوئی نہیں، مہربانی کر میرے کول قرآن دیاں آیتاں سن۔ اس کہ 2 آیتاں قرآن دیاں سن لے۔ اس کہ حضرت جی میں تواڈے کول 2 آنے منگے، میں قرآن دیاں 2 آیتاں، فرمایا نال 2 حدیثاں بھی سن لے۔ اس کہ بھاویں سارا قرآن ہی سنا دے میرے کیڑے کم دے، میں تا 2 آنے ہی چاہیے۔ بڑی دل تے ضرب لگی، چوٹ لگی، یار علم دین حاصل کیتا، استاداں کو لائے، استاداں نے ایک پتھر دیتا، ایک موتی دیتا، فرمایا بیٹا وانج تے موچی نو آگے اے لے لے، اس دے بدلے دے اندر میں جتی گاڑ کے دے چاہ۔ موچی نے جدوں یہ ویکھیا تے اس آکھیا مولی صاحب تہاڈا دماغ خراب ہو گیا ہے، میں تو 2 آنے آکھیا، کدی تو آنا 2 ایتاں سن لے، کدی آنا 2 حدیثاں سن لے، ہن اے پتھر لے کے آ گیا میرے کیڑے کم دے، واپس آ گیا۔ استاد جی وہ تیار نہیں، استادہ نے فرمایا کہ بیٹا ہن یہ موتی سرافہ بازار دے اندر لے جا۔ کہ کرے سنو سرافہ جاگ دے بیٹھے ہو، سرافہ بازار دے اندر لے جا تے ایدہ مول لوائیں انہوں فروخت کرنا نہیں گئے۔
جدو سنار نے اس نو چایا سنارا ہسیا اس آکھیا ایڈا قیمتی لال کتھوں لے کے آیا ایڈا قیمتی ہیرا کتھوں لے کے آیا فرمایا اس دا مول لائیو ریٹ لائیو جدو دا ریٹ لگا تے خوشی خوشی واپس آندے پین تے سچیندے آندے یار کیڑا کملا ہاں موچی جس نو اس دے بارے پتہ بھی کوئی نہ اس دی قیمت دا انہوں پتہ ہی کوئی نہ وگرنہ دو آنے کتھے تے ایڈا قیمتی موتی کتھے واپس آئے عرض کی تھی استاد یہ دی بڑی بھاری قیمت لگی ہے استادہ نے فرمایا پترا میں تنہی گل سمجھا آج اکثر علماء کرام رابطہ کر دیں کوئی جگہ کیوں اگے کے بڑا یار اتھے دو بندے بڑا تنگ کریں ساڑھے قبلہ استاد قاضی منظور احمد چشتی صاحب رحمت اللہ علیہ انہاں دے کولے حضرت صاحب آگئے تے انہاں کیا استاد جی ایک جگہ چاہی دی فرمایا جتھے اگے امامت خطابت کر دے پہ ہو استاد جی اتھے ایک بابا یوسف ہے وہ بڑا تنگ کر دے قبلہ مفتی صاحب استاد قاضی منظور صاحب فرمایا کہ جتھے ہی ویسو ایک یوسف ہر مسجد ہی ضرور ہر مسجد یوسف ضرور اس نے بہرحال ہر مسجد دے وچ ایک ہو جائے بزرگ تشریف فرما ہوندے بہرحال توجہ فرماؤ جدو لے گئے آکھے استاد جی یہ تو بڑا اس نے علم ہی نہ آئے اتنی قیمت دا فرمایا بیٹا میں تو ایو گل سمجھانی ہے کہ علم دین قرآن ہوئے یا حدیث ہوئے اس دی قدر و منزلت پوچھنی ہے تو یا اللہ کو لو پوچھ یا اللہ دے پیارے محبوب کو لو پوچھ دنیا دار دیئے دے کول قدر و قیمت کوئی نہیں اتوں ہارون الرشید تے زبیدہ دا جھگڑا ہو گیا کسے گلتے تے زبیدہ نے آکھیا کہ تو جہنمی ہے اسا کیا اگر میں جہنمی ہاں تے تین ترے طلاق کر علماء کرام نو بلاؤ غصہ جدو اتر گیا علماء کرام تشریف فرما نے تے پھر آ کے پوچھتے ہیں استاد جی غصے دی حالت وچ آکھیا ہن کو راہ کڈو تے ہوندی تو غصے دی حالت وچ ترے دے کے بھی آدھے کوئی ساڑھا راہ کٹو ہن آج کل تا نمہ راہ ہے ساری زندگی جماعت اہل سنت تے جدو یہ مسئلہ بن گیا یا اہل حدیثہ دے ٹور ویسن تے یا شیعہ دے ٹور ویسن ادو مسئلہ حل کرا کے تے پھر جماعت اہل سنت نہ میرے دوستہ میرے بزرگاں سنی ہوا ہے کہ جیڑا ہر مسئلے دوتے اعلیٰ حضرت رحمت اللہ علیہ دی فکر دوتے ہوئے جے سکھے چے تامی سنی رہو جے دکھے چے تامی سنی رہو ایک کام نہ کیتا کر جدو طلاق تا معاملہ آون یا شیعہ کل ٹور گیا تھا یا اہل حدیثہ کل حضرات محترم کیا علماء کرام دی کثیر تعداد بلائی گئی ہے کو مسئلہ حل کرو مسئلہ حل نہیں ہو رہا امام قاضی ابو یوسف رحمت اللہ علیہ آپ دا گزر ہویا آپ نے فرمایا کہ کثیر تعداد کے اندر علماء کرام موجود ہیں خیر آپ بھی مجمع دے اندر جا کے بہ گئے جب مجمع دے اندر بیٹھے تھے آپ کھڑے ہوئے آپ نے فرمایا خلیفہ صاحب اگر تسا میں نو اجازت دیو تے میں تو اڈے مسئلہ حل کرنا کہ تو حل کر آپ قریب تشریف لے آئے آپ نے فرمایا اے دسو میں نے گل سمجھاؤ گل ہے کہ میری اسا کہ جی میری بیوی نے میں نے آکھیا کہ تو جہنمی ہے میں آکھیا اگر میں جہنمی ہاں تا تین فرمایا میں تو اڈا مسئلہ حل کرنا آپ نے فرمایا خلیفہ کوئی ایسا زندگی دا ٹائم دس کہ جدو تو گناہ دے نیڑے کیوں ہوئے گناہ تے قادر ہوئے تے خدا دی خدائی اور دی ربوبیت اور جبار قہار ستار عمر دی وجہ تو گناہ نہ کی تو میں تے واپس پلٹ کیوں ہوئے اسا کہ جی ایک واقعہ نہیں ہزار واقعہ آتے کہ میں گناہ تے قادر ہاں میں گناہ کرنے دی طاقت رکھدا تے اللہ دے ڈر تے خوف دی وجہ کو میں واپس آ گیا تے آپ نے قرآن دی آیت پڑھی اللہ فرمایا والی من خاف مقام رب ہی جنتان جیڑا بندہ اللہ دے خوف تے ڈر دی وجہ کو گناہ کرن تو واپس آ جاوے اللہ فرماندا میں اس نو ایک جنت نہیں بلکہ اس نو میں دو جنتاں عطا فرماواں گا آپ نے فرمایا کہ تو جہنمی نو لہذا طلاق واقعہ نہیں ہوئی جدو یہ معاملہ حل ہویا خلیفہ نے اعلان کر دیتا فرمایا انہا حضرت صاحب واسطے میرے خزانے دی وچوں سونے دی اٹھا انہاں کٹ کے تے میرے سرکاری خچرہ تے کٹ کے یہ تے گھر ونجن سرکاری خچرہ تے جدو اٹھاں لدیاں گئیاں تے یہودی دی گلی چوں
گزرے تھے آپ نے آواز ماریا فرمایا یہودیہ بہرا کے ویکھ جڑا تو مینا ماریا ہا اللہ کریم نے قرآن دے صدقے اس نو مکمل فرما دیتے آج آ کے ویکھ تے صحیح سونے سرکاری خچر اور سونے دیاں اٹاں لدیاں جا رہی نے حضرات محترم جب گھر پہنچے تے سونے دیاں اٹاں گھر دے اندر کاڑ کاڑ دی آواز آئی تے والدہ پوچھ دی قاضی کتھوں لے کے آیا عرض کیتی اما جان حالانکہ میں قرآن دی ایک آیت پڑھی ہے سارا قرآن حالانکہ پیچھے موجود ہے حضرات محترم جنہ دے بچیاں نے قرآن پڑھیا وہ والدین اس جہان بھی کامیاب ہوئے تھے اگلے جہان بھی بولو اگلے جہان بھی کامیاب آج تیرے بچے نے قرآن پڑھیا لیکن جدو تو فوت ہو جائیں گا تیرا جنازہ سامنے موجود ہو سی تیرے بچیاں نو بس سجیوں کھبیوں نہ ویکھنا پوسی اکثر جنازیاں تے ونجاں نہ تے پچھو ایک آواز آندا استاد جی جنازے دی نیت بولو ایمانداری نال دسو ناراض نہ ہو جائے جنہاں نو جنازے دی نیت نہیں یاد ہوندی اگوں جنازہ تے سارا یاد ہو جنازہ تے سارا ہوندا کیڑی شرم دی گل کہ پتر LLB پتر بیرسٹر ہے پتر وکیل ہے لیکن ابے دا جنازہ شودا نہیں پڑھ سکیا وجہ کیا ہے دین کو دوری مدارس کو دوری ہے علماء کرام کو دوری ہے دعا کرو کہ خالق کائنات سن دین تے دین آلے نال پکی پکی نسبت کرن دی توفیق عطا فرمائے احباب دی وقار توجہ فرماؤ میرے پاک نبی دا کلمہ پڑھن والے آؤ میرے پاک نبی دے غلاموں اج بھائی ممتاز صاحب دے بیٹے نے قرآن مقدس حفظ کیتا ہے دن قیامت آونا ہے ہر کوئی پریشانی دے عالم دے اندر آونا ہے مار بھی پریشان ہو سی چودھری بھی پریشان ہو سی دنیا دار بھی پریشان ہو سی وقت دا حاکم بھی پریشان ہو سی MNA MPA بھی پریشان ہو سی ہر کوئی پریشانی دے عالم دے اندر پھر دا ودا ہو سی لیکن کچھ والدین ایسے ہونے جنہاں نو خالق کائنات نے نور دا لباس پواونا ہے نور دے کپڑے پوا دیونے لوگ عرض کرسن اللہ سائیاں ایک کیسے خوش نصیب والدین ایک کیسے خوش نصیب لوگ آواز قدرت سی او خوش نصیب والدین جنہاں نے اپنے بچیاں نو دنیا دے اندر ناظر قرآن پڑھایا جنہاں نے اپنے بچیاں نو ناظر قرآن پڑھایا آج ایک اور گل کیتی ونجاں جدوں فجر دا ٹائم ہوندا ہے مسجد دے اندر استاد اعلان کریں دن او محلے داروں فجر دی نماز ہو گئی ہے اساں فجر دی نماز پڑھ لئیے اپنے اپنے بالاں نو جگا کے مسیتے گلو ادھے بال ستے ہوئے ہوں دل تے ادھے بال جاگ دے ہوں دل کنا بچیاں دیاں اکھاں نیندر دی وجہ تو بندوں دیاں منہ دھوتن دو بغیر بچیاں دے ہاتھ دے اندر قیدہ نہ پا کے انہاں کپڑیاں نال اماں مسیتے پئی گلیں دی ہوں دی ہے انہاں کپڑیاں نال ابا مسیتے گلیں دا بیاندہ ہے لیکن آج فرق آساں کوئی نہیں رکھیا اس حساب دے نال مسجد دے اندر گلے نائے جدوں سکول دے اندر تو بھیجنا ہوئے سب تو پہلے گرمی ہوئے تا ٹھنڈا پانی بالا گان کرے نائے اگر سردی ہوئے تا گرم پانی بچیاں گان کر کے شیمپو دے نال انہاں دا سر منہ دھو کے انہاں نے سونا لباس پوا کے خوشبو لگا کے تم سکول دے اندر بھیجیں دا بیاندہ ہے احباب دی وقار تیرے تے پہرا سکول نے نہیں دینا تیرے مرن تو بعد تیری قبر تے پہرا اللہ دے پاک قرآن والے نے دینا ہے نانا ایک باری بلند آواز نال سبحان اللہ خدا دی قسمیں تیرے دو بچے ہوئے ایک سکول کرے جو ایٹ کر ونجے تے دعا تیرا بیٹا قرآن دا حافظ بن ونجے عالم دین بن ونجے اے جڑا حافظ قرآن ہو سیا ہر جمعرات نو تیری قبر تے ونج کے حاضری دے سی ہر نماز تو بعد تیرے واسطے دعا کرے سی ہر جمعرات نو تیری قبر تے تیرے سرانے والے پاسے آ کے کھلو کے پردہ کھلو تو سی یاسین
والقرآن الحکیم تے دعا منگدا کھلو سی اللہ میری اماں دے بھی درجات بلند چکر تے میرے بابے دے درجات بھی بلند چکر میرے دوستہ میرے بزرگاں آج محنت کر آج مشقت کر اپنے بچیانوں قرآن آلے پیسے لے کیا محمد کریم آلے فرمان آلے پیسے لے کیا کیونکہ اے تیریاں رونکاں جیندیاں تائیں اے تیرے میلے جیندیاں تائیں پچھے تا بھرا دی قبر تے مٹھ مٹی دیوی پاون واسطے تیار نہیں ہوندا میلے رونکاں ہر دے جیندیاں تائیں پچھوں ذکر علیندہ کوئی نہیں لگے ویندن منجیاں نال ملازے پچھوں سوگ منیندہ کوئی نہیں جیڑے ہوندن مالک ملکاں دے جنہاں دی گل پر تیندہ کوئی نہیں مشتاق انہاں دیاں قبراں تے مٹھ مٹی دی بھی پیندہ حضرات گرامی چند روزہ زندگی ہے تیرے کول اس دے اندر سب تو وڈا تیرے واسطے صدقہ جاریہ اولاد اپنے مدرسے بیربل دے اندر پہنچا میں مشورہ دیتا ہے بھائی جانو ہون تیرے بچے نے قرآن حفظ کی دائے لیکن اے نہ کریں اپنے بچے نو چھڑا کے گھر نہ چبائیں اپنے بچے نو کدائیں روزی پچھے نہ چلائیں اپنے بیٹے نو تو اتھے مفتی دا کورس کرا خدا دی قسمیں قیامت دا دیوار ہو سی ہر کوئی نفس و نفسی دے عالم دے اندر ہو سی ہر کوئی پریشانی دے عالم دے اندر ہو سی ایک واری حافظ قرآن دے نا دی سبحان اللہ حضرات گرامی پریشانی دا دور چلدا پیا ہونا ہے نبی بھی پریشان ہونے رسول بھی پریشان ہونے لیکن مجمع چوں اللہ کریم ایسے والدین دا انتخاب کرے سی کول جدوں اوسی اللہ کریم فرمائشی اس دے سر دے اتے ایک نور دا تاج رکھو نورانی تاج رکھو آج دنیا داری دی پوزیشن تے یہ بھی ہے نا کہ امیران دے مقدران دے اندر بھی قرآن کدے تو سے سنے ہوئے کہ زرداری دا پتر حافظ قرآن پڑھے ہو نواز شریف دے دو ترے پتر ہیں کوئی حافظ قرآن اللہ پاک یہ چیز انہاں دیتی ہی نہیں کیونکہ میرے پاک نبی نو بھی پسند ہیں تا یہ غریب پسند ہے کیوں کہ غریبہ نو دیتی ہے سے غریب دین دا سودا انہاں امیران دین دا سودا کر دینا ہے لیکن خدا دی قسم میں توجہ کر بھائی ممتاز وقت دا ایم این اے ایم پی اے حاکم صف دے اندر کھلوتا ہو سی نماز دا ٹائم ہو گئی سی کوئی نہ اس نو آکسی مسلح تے کھلو جماعت کرا خدا دی قسم ہے وہ غریب ماں تے غریب پیو دا پتر جس پھٹیاں تے بے کے قرآن پڑھے ہو سی آئی ساری کائنات پچھو ہو سی غریب ماں پیو دا پتر حافظ قرآن اگو ہو سی وجہ سینے دے اندر اللہ دا پاک قرآن حضرات گرامی توجہ فرماؤ حافظ قرآن دیم والدین دے سر تے نورانی تاج جس راج دی روشنی ہر پاسے پھیل ویسی چند سورج دے غالب آویسی لوگ عرض کرسن مولا اے کوئی نبی کوئی ولی اے کوئی غوث اے کوئی قطب اے کوئی ابدال آواز آتی نہ اے غوث نہ اے قطب نہ اے ابدال
اللہ سائیاں انہاں دے سر دے اتے نور دا تاج رکھے ایڈا چمکدا پیا ہے چاند سورج روشنی گھٹ ہو گئی ہے انہاں دے تاج دی روشنی ود گئی ہے اللہ سائیاں کیڑیاں نیکیاں کریں دے رہے اللہ کریم فرمائیسی انہاں بہت بڑی نیکی کیتی آئی جدہ صلح آج میں قیامت آلے جاڑے دیتا ہے اللہ سائیاں کیڑی وڈی نیکی کیتی ہے اللہ کریم فرمائیسی انہاں دے بچے نے دنیا دے اندر قرآن حفظ کیتا انہاں دا بیٹا حافظ قرآن بنے آئے ان توجہ فرما حافظ قرآن اکسی مولا میں نے بھی کوئی صلح عطا فرما اللہ کریم فرمیسی حافظہ اے سامنے بہشت پیاوے نئے اللہ ویدہ پیا اللہ کریم فرمیسی جویں دنیا دے اندر ٹھہر ٹھہر کے ترتیل دے نال قرآن پڑھ دائیں انجی آج الحمدو دے الف کولو شروع چکر قرآن پڑھ دا جا تے جنت دیاں سیڑیاں چڑھ دا جا جتھے وناس دی سین ہو سی اتھے تیرا آخری مقام ہو سی حافظ قرآن شروع کرے سی الحمدللہ رب العالمین جدو حافظ بہشت دے آخری زینے تے چڑھیا کھلاؤ سی عرض کرسی مولا میرے والدین فرمایا نال لے جا حافظ قرآن ویکسی تلے بزرگ کھلوتے ہو سن عرض کرسی مولا یہ سامنے جڑے بزرگ موجود ہیں جدو میں مدرسے دے اندر پڑھدا ہوس میں تا غریب ہوس میرا اماں بابا بھی غریب آ یہ جڑے سامنے بابی ہوری کھلے ساڑھے مدرسے نو گندم دیندے آئین کپڑے دیندے آئین مولا انہاں دیاں پکیوں یا روٹیاں کھا کے انہاں دے کپڑے پا کے میں قرآن حفظ کیتا ہے اللہ کریم فرمیشی حافظہ میں گناہگار دی گناہگاری وال نہیں ویدا میں تا قرآن دی یاری وال ویدا اللہ فرمیشی آج قرآن دے صدقے انہاں خدمت کرن والے انہوں یا اپنے نال لے حضرات گرامی توجہ فرماؤ یہ قرآن مقدس یہ کوئی عام کتاب نہیں جنہ قرآن پڑھے ہے یا قرآن دی عزت کیتی ہے جنہ قرآن چھاتی دینا لگایا ہے انہاں دا اے جہان بھی بہتر ہو گیا ہے تے بولو اگلا جہان بھی بولو اے جہان بھی بہتر ہے تے اگلا جہان بھی بہتر ہے حضرت محمود غزنوی رحمت اللہ علیہ بہت بڑے عاشق مصطفیٰ ہو گزرن آپ دے مرن دے بعد کسی نے آپ نو خواب دے اندر وکھیا ہے خواب دے اندر زیارت نصیب ہوئی ہے پوچھیا ہے سلطان محمود سنا کہ میں گزران پئی ہوندی ہے حضرت سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ آپ فرمائے دل نیکیاں بڑیاں بڑیاں کیتیاں لیکن میں کہیں دا مہمان ون کے پڑھیا ہو جدو میں کمرے دے اندر ون کے رات رہا سامنے اللہ دا پاک قرآن موجود آئی تا ملت دی نوجوان نو کوئی نہ قدر پئی قرآن حضرات محترم قرآن اسا الماریاں دے اندر رکھ چھوڑے وجہ کہ وہ پریشانیاں گھر دے اندر آ گئی نہ کدے قرآن پڑھو لیا نہ قرآن دی تلاوت کیتی ہے نہ گھر دے اندر بچیاں نے قرآن پڑھیا نہ کدے بابیاں نے قرآن پڑھیا کوئی وقت آ کوئی دورہ فجر دے ٹائم اٹھ کے بزرگ آپ بھی قرآن پڑھ دیا ہے نہ اپنے بچیاں نے بھی قرآن پڑھا دیا آکھے کہ قرآن موجودہ میں اتنے سونا مناسب نہ سمجھیا ساری رات اس انتظار دے اندر گزار دیتی ہے قرآن دی عزت تکریم دے اندر خالق کائنات نو ہوا میری نیکی پسند آئی ہے بے نیاز نے قرآن دی عزت کرن دی وجہ نال میرے گناہ معاف فرما کے جنت عطا حضرات گرامی توجہ فرماؤ اے قرآن دی عزت کر قرآن پڑھ لیکن اسی سننی ہے اعلیٰ حضرت عظیم البرکت دے ملت دے آئے ساڑھا کیتا ہے قرآن نال بھی محبت کر تے صاحب قرآن نال بھی محبت کر صاحب قرآن دی ذات تے درود و سلام پڑھ
جیڑا مومن میرے پاک نبی تے زیادہ درود پڑھدا ہو سی قیامت والے دیاڑے میرے پاک نبی نے فرمایا میں مصطفیٰ دے زیادہ قریب تے نیڑے ہو سی سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ بہت بڑے عاشق مصطفیٰ گزرن مصر دا گورنر بھی ہے تے بادشاہ بھی ہے لیکن اس دور دے گورنر کمال ہے نماز تے روزے دے پابند ہوندے آئے صوم و صلاۃ دے پابند ہوندے آئے رات سمن لگیا 1000 مرتبہ کملی والے دی بارگاہ دے اندر درود و سلام پڑھدا کتنے باری 1000 باری ایک موقع تے 700 مرتبہ پڑھیا ہے جدو 700 مرتبہ پڑھیا ہے تے نیندر آ گئی جدو نیندر آئیے ستا ہے تے خواب دے اندر میرے لجپال نبی تشریف لے آئے سنا ہے پہ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں سنا ہے پہ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا 1000 مرتبہ درود نہیں پڑھ سکے 700 ویری پڑھے آئے میرے آقا امام الانبیاء خواب دے اندر آئے آپ نے زیارت کروا کے فرمایا نور الدین اگے 1000 ویری پڑھ دائیں آج 700 ویری پڑھے آئے یہ دا مطلب ہے تاری بھائی توجہ کرے آئے جیڑا بندہ درود پڑھ دائے میرے پاک نبیوں دا درود سن دے بھی ہیں انہوں پہچان دے بھی ہیں اگر مہربانی کرے تو دے گھر تشریف بھی لے آ سکتے حضرات محترم فرمایا کہ فتبعونی کہ میرے محبوب تباہ کر قرآن اور صاحب قرآن اب آبدی وقار قرآن بھی پڑھ دے آئے تے صاحب قرآن نال بھی محبت انج محبت کر جمیں 1 لاکھ تے کئی 1000 صحابہ نے محبت کی دیئے پچھلا مہینہ مولا سیدنا صدیق اکبر سرکار دی وفات ہو گزری ہے اس پاک مہینے دے اندر تاجدار حلتا علی المرتضی شیر خدا داماد مصطفیٰ آپ دی ولادت 13 رجب نو الحمدللہ اسی سنی ہے حضور دے گھر والیاں دے بھی غلام آتے حضور دے در والیاں دے بھی غلام حضرات محترم بابی جماعتی حسانی مولا سیدنا صدیق اکبر پاک دی وفات انج محبت کر جب غار سور آ گئی ہے حضرت صدیق عرض کر دیں یا رسول اللہ غار بڑی پرانی ہے سونیا غار بڑی ڈرونی ہے کملی والے مہربانی کرو 2-4 منٹ انتظار کرو سونیا میں پہلے غار نو صاف کر لیں ہو سکتا اس دے اندر کوئی موزی جانور تو تکلیف نہ چا دے وے اگر پہلے تکلیف دے وے بھی صحیح تا میں صدیق نو تکلیف دے حضرات محترم اندر گئن غار دے اندر غار نو صاف کیتا ہے ہر سوراخ دے اندر اپنے کپڑے پھاڑ کے دیتے لیکن ایک سوراخ بچیا ہے اس دوتے قدم مبارک محبت مصطفیٰ ویک لائے عشق مصطفیٰ ویک لائے جھولی دے اندر میرے پاک نبی حضرت صدیق اکبر زندگی دے اندر آپ نے 3 خواہشات کی تیاں 3 خواہشائیں فرمایا پہلی میری خواہش ہے کہ مال میں صدیق دا ہووے تے ونڈن والے 2 جہانہ دے سلطان ہووے فرمایا میری 2 خواہش بیٹی میری ہووے تے دولہ لجپال نبی امام الانبیاء ہووے تے فرمایا میری 3 خواہش ہے جھولی میری ہووے سر آمنہ دلال دا ہووے آنکھ میں صدیق دی ہووے تے چہرہ ودہا دے چہرے والے دا ہووے غار دے
خواہش پوری ہوئی ہے میرے پاک نبی دا چہرے سر اور گود سیدنا صدیق اکبر سرکار دی چہرے دی زیارت پہ کرے اس موقع تے آکے سلطان العارفین سلطان بہو رحمت اللہ علیہ آپ نے فرمایا اے تن میرا یارو چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجا تے لوں دے مڈ لکھے لکھ چشمہ ایک کھولا ایک کجا تے مرشد دا دیدار ہے باہو مینو لکھ کروڑا ہجاں عشق مصطفیٰ محبت مصطفیٰ قرآن اور صاحب قرآن الحمدللہ جماعت اہل سنت دونوں مقتدر ہستیاں دے غلام بھی ہیں اور انہاں دا دامن مضبوطی دے نال پکڑے میں پیغام دیاں گا اپنے بچیاں نو سکول بھی پڑھاؤ لیکن کم از کم اپنے بچیاں نو نادر قرآن پڑھاؤ اور بہتر تے ضروری ہے کہ اپنے بچیاں نو قرآن دا حافظ پڑھاؤ انشاءاللہ جڑا دوویں جہاناں دے اندر صدقہ جاری ہے تواڈے واسطے تو حضرات محترم ساڈے تے اللہ کریم دا بہت بڑا فضل عظیم ہے کہ سانو خالق کائنات نے کملی والے لجپال نبی دا امتی بنائے ہو جیا سونا ہر ایک نو دین ہے خالق دی یوسف نو حسن جمال دیتا داود نو ملک عظیم دیتا سلیمان نو بخت اقبال دیتا من سلوہ قوم موسیٰ نو فرعون نو زرد مال دیتا جدوں ساغر واری آئی ساڑی سن آمنہ مائدہ لال دیتا یہ ہو جیا سونا کسے ماں نہیں جنیا جمیں اپنی مردی مطابق وہ بنیا سہپن نفاست پھلاں دا سہرہ میں قربان اللہ محمد دا چہرہ مصور نے بس انتہا کر اے سٹی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا میری دعا ہے کہ خالق کائنات ساڑھے بھائی ممتاز صاحب دے بچے نے قرآن حفظ کیتا ہے خالق کائنات انہوں قرآن دی خدمت اور مکمل عالم دین بڑھن دی توفیق عطا فرمائے اور تمام احباب جو دور دراز تو تشریف لے آئے خالق کائنات تہاڈی میری حاضری قبول اور منظور فرمائے یار زندہ صحبت باقی وآخر دعوانا الحمدللہ